محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیو، اللہ سبحانہ و تعالی دا ساڑھے اوپر بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے. نعرہ تکبیر، حافظ عبدالرحیم یزدانی صاحب، نعرہ تکبیر، علماء اہل حدیث، شہداء اہل حدیث، حضرت حافظ عبدالرحیم صاحب یزدانی، حضرت حافظ عبدالرحیم صاحب یزدانی. ماشاءاللہ حضرت مولانا حافظ عبدالرحیم صاحب یزدانی حفظہ اللہ تعالی جو اسٹیج دے اوپر الحمدللہ تشریف لیا چکے اور تسی احباب انہاں دا شاندار جاندار اور بڑا ہی ولولہ انگیز خطاب سماعت فرماؤ گے. اور اج دا دن شاید تساں احباب نو یاد ہوئے کہ اج دے دن لاہور مینار پاکستان دے اندر ایک جنازہ ہویا سی اور جنازے تو بعد کاموں کی دی مٹی دے اندر ایک ہیرے نو چھپا دیتا گیا سی. 24 مارچ حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ تعالی علیہ دے جنازے دی تاریخ ہے. دعا کرو اللہ تعالی شہدائے اہل حدیث دیاں قبرانو جنت دے باغیچے بنائے. حضرت یزدانی شہید دی انشاءاللہ تعالی یاد نو تازہ کرنگے. حضرت حافظ صاحب دعا کرو اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے اور علماء کرام دیاں خدمتاں بھی قبول فرمائے اور ان دیاں حفاظتاں بھی فرمائے. حضرات دی وقار کائنات دے اندر ارباں کھرباں انسان نے جو لا دینیت اور الہاد اور اللہ دی بغاوت دی گندگی اور نجاست دے اندر دل دے اندر دھنس چکے، انہاں دے وچوں جدا کر کے ممتاز کر کے پروردگار نے سانو دین اسلام دی دولت عطا کیتی ہے. ذرا پڑھو الحمدللہ. اللہ دا شکر ادا کرنوں دل نہیں کرنا. کتنی بڑی دولت دین اسلام دی، اور پھر اسلام مل جان تو بعد بھی کلمہ پڑھ کے بھی کئی لوگ کروڑاں ارباں دی تعداد دے اندر شرک اور بدعات دی گندگی دے اندر لتھڑے پے نے. انہاں دے وچوں بھی جدا کر کے اللہ نے سانو خالص توحید والا عقیدہ عطا کیتا ہے. ہن ذرا اچھی کہو الحمدللہ. یہ اللہ دی بہت بڑی نعمت. اور دین اس کائنات دے اندر کتنے آئے، ہزاراں ادیان. ہر پیغمبر نو اللہ نے شریعت عطا نہیں کی تھی. کسے پیغمبر نو شریعت دے دیتی اور کسی نو او دی شریعت دا پائی وال بنا دیتا.
مددگار اور ہیلپر بنا دیتا. مثال دے طور تے اے میرے نبی ہارون اساں تانوں شریعت عطا نہیں کیتی, تسی اپنے بھائی موسیٰ دی شریعت دا پرچار کرو, موسیٰ دی شریعت دے معاون اور مددگار بن جاؤ. اے میرے نبی یحییٰ اساں تانوں شریعت عطا نہیں کیتی, لیکن تسی اپنے ابا حضرت زکریا علیہ السلام دی شریعت دے پیروکار بھی بنو اور اس شریعت دا پرچار بھی کرو, انہاں دے معاون اور مددگار بھی بنو. تو حضرات بے شمار شریعتاں, کتنے اللہ نے کائنات کے اندر دین کلے اور کتنیاں شریعتاں آئیاں. ایک شریعت واسطے ایک تو زیادہ پیغمبران دیاں بھی ڈیوٹیاں لگیاں, ایک کوئی علاقے واسطے ایک تو زیادہ نبی بھی آئے. توجہ رکھنا ذرا, ایک کوئی قوم دے اندر ایک تو زیادہ نبی بھی آئے. بنی اسرائیل دی ایک ایسی بھی بستی سی, ایک کو بستی دے اندر ایک کوئی قوم واسطے ایک کوئی ویلے ایک کوئی شریعت واسطے 12 پیغمبر 12 نبی ایک کو شریعت واسطے ایک کو ویلے ہی کام کر دینے پہ. تو حضرات کتنیاں شریعتاں, میں جڑی بات عرض کرنی چاہنا, کسے شریعت نو اللہ نے او اعزاز عطا نہیں کیتا جو دین اسلام نو ملے ہے. حضرات او اعزاز ہے تکمیل دین دا سرٹیفکیٹ. اصل کوشش کرو کہ سٹیج تو ذرا ہل جل کاٹی ہوئے, توجہ رکھنا. سٹیج دی جڑی نقل و حرکت ہے سامعین دی توجہ ہٹ جاندی. کتنے ادیان کسے دین نو اللہ نے اعزاز عطا نہیں کیتا. مثال دے طور تے اے میرے نبی آدم اساں تہاڈا دین مکمل کر دیتا ہے. بولو اللہ نے انج آکھیا نہیں. اے میرے نبی نوح تہاڈا دین مکمل ہے. اے میرے ابراہیم تہاڈا دین مکمل ہے, انج نہیں آکھیا. اے میرے نبی موسیٰ اے میرے پیغمبر عیسیٰ تہاڈا دین مکمل ہے, انج پروردگار نے نہیں آکھیا. اگر اے بات کہہ دیتی جاندی تو بھورے والا دے روشن ضمیرو اے دا معنی اے بندا کہ ہن اس تو بعد کسے دین دی ضرورت نہیں, دین مکمل جو ہو چکے ہے, ہن کسے نویں دین دی لوڑ نہیں. لیکن پروردگار نے انج نہیں آکھیا اے زبور والو تہاڈا دین مکمل ہے, نہیں آکھیا. اے تورات والو اے انجیل والو تہاڈا دین مکمل ہے, انج پروردگار نے نہیں آکھیا. اور حضرات اگر یہ بات کہہ دیتی جاندی, اگر یہ اعزاز اور شرف کسے دوسرے دین نو عطا کر دیتا جاندا تو اے دا معنی اے بندا ہن اے دے تو بعد کسے دین دی ضرورت نہیں. پر ایک کسے دین نو اعزاز عطا نہیں کیتا. جدوں میرے تے تہاڈے دین اسلام دی واری آئی تو رب کائنات نے اس اعزاز دا اعلان کیتا ہے. اور پتہ کی فرمایا, فرمایا الیوم اکملت لکم دینکم. اچھی کہو سبحان اللہ, تڑپ جاؤ, قرآن سنن دا موسم تے ماحول بناؤ, ذرا محبت نہ کہو سبحان اللہ. اللہ دی رضا واسطے آئے ہو, سنن والے بھی اور سنان والے بھی اللہ راضی ہو جائے, اور کچھ نہیں چاہیے. بڑی توجہ دل لگاؤ اللہ دے قرآن نال. دین اسلام نو اعزاز عطا کیتے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے محبوب پیغمبر آج دے دن اساں تہاڈا دین مکمل کر دیتا ہے اور اپنی اس نعمت نو اساں تہاڈے اتے پوریاں کر دیتا ہے. اور میں رب اس بات تے بڑا راضی ہاں, اسلام میرا پسندیدہ دین ہے, میرے پیارے محبوب دی پیاری امت نو نصیب ہو گیا ہے. اس بات تے میں رب بڑا راضی ہاں. حضرات محبت دیاں باتاں سمیٹ دے جانا, بڑی توجہ بڑا فکر دے کے جانا چاہنا, محبت تے پیار دے موتی بکھیرنا چاہنا. حضرات ذرا غور کرے
جے دین اسلام نو عزت تے اعزاز عطا کیتا ہے کائنات دا ایک کوئی دین ہے جنوں اللہ نے مکمل کیتا ہے صرف ایک کوئی دین ہے جنوں اللہ نے اپنی نعمت آکھیا ہے اور نعمت نو پوریاں کر دیتا ہے حضرات ہن اس دین دی عظمت دا اندازہ کیجئے اسلام مکمل ہو گیا ہے مکمل ہون دا مطلب یہ ہے ہن دے تو بعد کسے دین دی لوڑ نہیں جے دے اندر کمی ہوندی بعد وچوں کوئی ہور بھی دین ضرور آوندا اے دے اندر کمی کوئی نہیں بعد وچوں دین آ کوئی نہیں سکدا اور جس نبی نو جس پیغمبر نو جس محبوب دی ذات نو اے دین عطا کیتا گیا ہے او پاک پیغمبر بھی ہر اعتبار دے نال کامل و اکمل ذات والے نے کامل و اکمل ذات دا مطلب یہ ہے اے دے اندر کمی ہے کوئی نہیں اور اس کمی نو پوریاں کرن واسطے نواں نبی آ کوئی نہیں سکدا اے دے اندر کمی کوئی نہیں اور اے دے تو ود کے خوبیاں والا دوجا آ کوئی نہیں سکدا خوبیاں پائی اینیاں دتیاں نے اے دے تو ود کے خوبیاں والا ہو سکدا کوئی نہیں اس واسطے اے دے تو بعد نبی آ سکدا کوئی نہیں حضرات شریعت بھی آخری نبوت بھی آخری اور اس شریعت تے نبوت نو منن والی امت بھی آخری کوئی جملہ ضائع نہ کر دینا بڑا مختصر پیغام رکھنا چاہنا امت بھی آخری محبوب پیغمبر نے فرمایا ہے انا خاتم النبیین لا نبی بعدی میرے تو بعد نبی کوئی نہیں ولا امت بعدکم تواڈے تو بعد امت کوئی نہیں حضرات پاک پیغمبر دی نبوت آخری محبوب نبی دی شریعت آخری پاک پیغمبر دی امت بھی آخری اور بورے والا دے واسیو آخری دا معنی صرف اے نہیں کہ اس تو بعد شریعت آ کوئی نہیں سکدی اس تو بعد نبوت آ کوئی نہیں سکدی اس تو بعد امت آ کوئی نہیں سکدی صرف اے معنی آخری دا نہیں بلکہ اے بھی معنی ہے اس تو بعد نبوت آ کوئی نہیں سکدی تے پہلیاں وچوں چل کوئی نہیں سکدی اس تو بعد شریعت آ کوئی نہیں سکدی تے پہلیاں شریعتاں وچوں چل کوئی نہیں سکدی حافظ جی اے دا آخری دا معنی اے بھی ہے اس تو بعد امت آ کوئی نہیں سکدی اور پہلیاں وچوں چل کوئی نہیں سکدی حضرات ذرا غور کرے آجے رب کائنات نے اس دین دی عظمت نو منوایا حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے ہاتھ نا تورات دا ایک ورق لگیا حضرت عمر تورات دا صفحہ صحن حرم وچ بیٹھ کے پڑھ دینے پئے نبی پاک علیہ السلام دا دھیان پیا عمر دے ہاتھ دے اندر تورات دا صفحہ ویکھیا پاک پیغمبر دا چہرہ غصے نال متغیر ہو گیا حضرت ابو بکر صدیق دا دھیان پیا چہرہ محبوب تے فرمایا عمر تیری ماں تینوں گم پائے ذرا محبوب دے چہرے والتے ویخ تیرے اس عمل دے نال محبوب دے چہرے دی کیفیت کی بن چکی ہے حضرت عمر نے جلدی جلدی تورات دا صفحہ ٹھپیا تے معذرت خواہانہ انداز دے اندر عرض کر دینے محبوب جی میں تورات دا ایویں مطالعہ ارادے نال نہیں کر رہا میرے ہاتھ ورق لگیا میں ویکھیا اے بھی اللہ دی وحی ہے اے بھی اللہ دی کلام ہے اے بھی اللہ دی کتاب ہے اے دی اندر اللہ نے آکھیا کی ہے رب دا آرڈر کیے پاک پیغمبر بولے محبوب نے موتی رولے فرمایا عمر اے تے تورات ہے اگر تورات والا نبی موسیٰ بھی زندہ ہوئے او دی نجات بھی تائیں جے میں محمد دا کلمہ پڑھ لوے اچھی پڑھو صلی اللہ ہو تھکیو ٹوٹیو پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے شریعت دی عظمت نو منوایا اور ختم نبوت نو منوایا انبیاء دے کولو حضرات سب تو پہلو نبیاں کولو اقرار کروایا کتھے عالم ارواح دے اندر اور منظر نامہ قرآن بنا کے نازل کیتا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اچھی کہہ لو قرآن سنن نو دل کردا جے تسی بڑے سیانے لگ دے ہو یزدانی صاحب واسطے سبحان اللہ بچا کے رکھ دے ہو جنہی پڑھو گے انشاءاللہ اجر ود آ جائے گا اچھی کہو سبحان اللہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم عسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ رب کائنات نے اپنے پیغمبران دے کولوں اقرار لیا ہے، اے میرے نبیو جدوں میں تانوں نبوت رسالتاں دے دیاں اس دوران اس تو بعد ثم جاءکم رسول میرا آخری رسول آ جائے، او دے آن تو بعد تساں اپنی نبوتاں دے مسلے چھڑ دینے نے، اپنی رسالتاں دے سکے نہیں چلانے۔ حضرات توجہ رکھنا ادھر دھیان میرے وال، فرمایا او دے آن تو بعد تساں کی کرنا ہے، لا تؤمنون بی ولا تنصرن، او دے اتے ایمان بھی لیاونا ہے، او دے دین دی عظمت دا پرچم اٹھا کے اسلام دے غلبہ دی تحریک دا حصہ بھی بن جانا ہے۔ اے میرے نبیو کیا میرے نال وعدہ کر دے ہو، کیا تسی میرے نال اقرار کر دے ہو؟ سارے نبی کہن لگے قالو اقررنا اللہ سونیا اسی اقرار کرنے ہاں، اسی تسلیم کرنے ہاں۔ حضرات عالم ارواح دا منظرنامہ انبیاء کرام علیہ السلام نے اقرار کیتا ہے، پاک پیغمبر دی عظمت، محبوب دی ختم نبوت، پاک پیغمبر دی شریعت نو منن دا اقرار کیتا ہے۔ حضرات عالم ارواح دا منظرنامہ اور حضرت شیخ القرآن دا ترجمہ میرے بزرگاں نے محبت موتی پروئے اور ایتھے دعوت فکر دین دینے آ لوگوں محبت موتی سمیت کے لے جانا، گول چوک بورے والا دے اندر آنے والو میری دعوت میرا پیغام لے کے جانا۔ عالم ارواح وچ کی بن گیا ہے اور فیصلہ تساں کرنا ہے، آندے نے تساں آپ ہی فیصلہ تساں آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا آمادی جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، جنوں ملے حضوری آقا دی، جنوں ملے غلامی آقا دی، انہوں کی لوڑ غلاماں دی۔ آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاما دی۔ اس پاسے آ جا، آؤ توانو کیڑی عظمت وال لے کے جا رہے ہیں۔ او دین جو میرے پاک پیغمبر دے اتے آیا ہے، اس تو افضل دین کائنات دے اندر کوئی نہیں، اور میں تے تسی جڑی امت آ اس تو عزت والی امت کائنات دے اندر کوئی نہیں۔ محبوب کائنات دی زبان نے اس امت دی عظمت نو بیان کیتا ہے، اس امت نو شرف تے اعزاز عطا کیتا ہے، فرمایا لا نبی بعدی ولا امت بعدکم، میرے پاس نبوت کوئی نہیں، تواڈے تو بعد امت کوئی نہیں۔ حضرات اللہ نے خالص دین عطا کیتا ہے، اللہ نے خالص عقیدہ عطا کیتا ہے، آؤ لوگو انہاں عقیدیاں تے پہرا دینا ہے۔ خالق کائنات نے نبیاں کولوں بھی منوایا، اور تسی حیران ہوو گے اس گل تے ذرا غور تے کرو۔ اللہ نے جدوں نبیاں نو آکھیا نا اے میرے نبیو جدوں آمنہ دا لال آ جائے تساں اپنی نبوتاں رسالتاں چھڑ دینیاں نے، ایک سوال تے پیدا ہوندہ ہے نا، اللہ سونیا جدوں آمنہ دے لال نے دنیا وچ آنا ہے، توجہ میرے وال، جدوں محبوب کائنات نے آنا ہے نبیاں وچوں اودوں موجود تے ہونا کوئی نہیں، تے اللہ جی پھر یہ بات کیوں آکھی؟ او دے اتے ایمان لے آئے ہو، او دے دین دی مدد کرے ہو۔ حضرات اللہ نو پتہ ہے جدوں آمنہ دے لال نے آنا ہے نبیاں وچوں کائنات دی اندر کسے پیغمبر نے نہیں ہونا، اس واسطے اللہ پاک نے آکھی ہے کہ او دے اتے ایمان لے آنا ہے، او دے اتے مدد کرنی ہے۔ پتہ کس واسطے آکھی ہے؟ صحیح مسلم شریف دی حدیث کے مطابق میرے پاک پیغمبر نے فرمایا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دوبارہ دنیا دی اندر آن گے، اور میرا ایمان اور عقیدہ ہے، ہر مسلمان دا عقیدہ ہے حضرت عیسیٰ دوبارہ کائنات دی اندر آن گے۔ فرمایا دمشق دی جامعہ مسجد دے مینار تے
نازل ہون گے، دو فرشتیاں دے پراں تے سوار ہو کے نماز دا وقت ہوئے گا، امام مسلے تے ہوئے گا، صفاں بن چکیاں ہون گیاں، لوگ پہچان لین گے عیسیٰ آئے، عیسیٰ آئے، رستہ دیو، مسلح امامت تے پہنچاؤ تاکہ عیسیٰ ساڑی امامت کروان۔ عیسیٰ علیہ السلام دے پیچھے نماز پڑھیے، عیسیٰ فرمان گے لوگو منو اللہ نے دنیا میں دوبارہ کلایا تے ضرور ہے، عیسیٰ دنیا دی اندر دوبارہ آیا تے ضرور ہے، پر ہن عیسیٰ دنیا میں امام بن کے نہیں آیا بلکہ آمنہ دے لال دا غلام بن کے آیا۔ اللہ نے پیغمبران دے کولوں منوایا ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دی ختم نبوت نو رب نے نبیان دے کولوں منوایا ہے، سابقہ امتان دے کولوں منوایا ہے۔ لوگ ذرا غور تے کر دے جایا جے اللہ دی کتنی بڑی نعمت، رب کائنات دا کتنا بڑا فضل ہویا ہے، تے ہونے بھی اللہ دے ایک فضل ہویا ہے۔ الحمدللہ عالم اسلام دی عظیم علمی شخصیت حضرت مولانا الشیخ حافظ ثناء اللہ زاہدی حافظہ اللہ تعالی الحمدللہ شیخ عرب و عجم وہ اسٹیج دے اوپر تشریف لے آ رہے نے، اہلا و سہلا مرحبا۔ اللہ تعالی حضرت شیخ دی زندگی، علم، عمر دے اندر صحت و عافیت دے اندر مزید برکتاں عطا فرمائے، آمین دے کہہ چھڑو۔ نعرہ تکبیر، الحمدللہ اہل حدیث زندہ علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث العالمی، زندہ، جزاک اللہ، مولانا حافظ نعیم الرحمن، جزاک اللہ، اللہ زندہ باد۔ حضرات علماء کرام تشریف لے آ رہے، میں اپنے پیغام نو سمیٹا، رب کائنات نے میرے محبوب نو خاتم بنایا ہے اور منو تے توانو بھی خاتم بنایا ہے، محبوب نو خاتم الانبیاء بنایا ہے اور سانو خاتم الامم بنایا ہے، آخری امت بن کے آئے ہیں۔ حضرات اس گل دی لاج رکھنی ہے، اللہ دی اس عطا دا، اللہ دی اس نعمت دا اسا شکریہ بھی ادا کرنا ہے، اور شکریہ پتہ کیویں ادا کرنا ہے؟ اللہ نے جڑے عقیدے عطا کیتے نے انہاں عقیدیاں نو سیکھنا ہے، انہاں عقیدیاں دا علم حاصل کرنا ہے، اور انشاءاللہ انہاں عقیدیاں دے اوپر عمل پیرا ہونا ہے، انہاں عقائد دا پرچار بھی کرنا ہے۔ اور اگر کوئی دشمن ساڑھے عقائد تے عقیدہ توحید دا ہوئے، عقیدہ رسالت دا ہوئے، عقیدہ ختم نبوت دا ہوئے، اگر کوئی دشمن، اگر کوئی باطلی، اگر کوئی جناب ایسا اسلام دا دشمن ملحد ساڑھے عقائد تے حملہ آور ہوئے گا، اپنے تن من دھن لٹا دیاں گے، لیکن آخری دم تک اپنے عقائد دا تحفظ اور دفاع کر دے رہاں گے۔ کہو انشاءاللہ، ذرا سجا چوکے کہو انشاءاللہ، اپنے عقیدیاں دا دفاع کرنا ہے۔ حضرات ذرا غور کرے، خالق کائنات نے جڑی سب تو بڑی دولت سانو محبوب علیہ السلام دی نسبت دی صورت دے اندر عطا کی تھی، ہر پیغمبر نو تاج عطا کیتا ہے نبوت تا، امام الانبیاء نو تاج عطا کیتا ہے ختم نبوت تا، اور ایسی آفاقی نبوت ہے، ایسی لامحدود نبوت ہے، ایسی لاسانی نبوت ہے، میں قربان جامع اعلان کیتا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ فرمایا میرے محبوب پیغمبر اسا توانو کل کائنات تے لوگاں واسطے مبعوث کیتا ہے، بشیر تے نذیر بنایا ہے، میرے محبوب دے سر تے تاج ختم نبوت اللہ نے پہنایا ہے۔ میرے آقا خاتم نے ایک اور بھی خاتم ہے، آندہ میں بھی خاتم ہاں، ہندوستان دا پنجاب ہے، او دے شہر قادیان وچ پیدا ہویا، آندہ میں بھی خاتم ہاں، مرزا تونکا دا خاتم ہے، کہندا میرے ابے مرزا غلام مرتضیٰ دے گھر 5 بچے پیدا ہوئے، 3 پہلوں 2 بعد وچوں جڑویں پیدا ہوئے، میری بہن جنت تے میں غلام احمد قادیانی، اسی 2 بہن پرا جوڑے پیدا ہوئے، تے ایڈا بےہود ہے اپنی پیدائش واسطے لفظ پیدائش استعمال نہیں کیتا، آندہ پہلو میری بہن نکلی پھر میں نکلیا، ایڈا بےہودہ، ایڈا بدکماش اور ایڈا بد کردہ۔ یہ باتیں اس واسطے کر رہے ہیں لوگ انہوں نبی منوان تے تلے، ایسا بندہ تو ایک سمجھدار انسان کہلان دے قابل نہیں، نبی آندہ میں
سب تو آخر تے پیدا ہویا، لہذا میں اپنے ابے دی اولاد دے وچوں خاتم الاولاداں، خاتم الاولاداں۔ بندہ پوچھے بے وقوفا ایتھے خاتم دا معنی آخری کرنا ہی پیا، لیکن جڑا اللہ نے خاتم قرآن دے اندر استعمال کیتا ہے او دا معنی آخری کیوں نہیں کردا؟ اور کہندا ہے اپنی کتاب دے اندر لکھ کے گیا، روحانی خزائن دے ایک درجے دے اندر انہیں تحریر کیتا ہے، کہندا ہے قرآن و حدیث دے اندر لکھیا ہے کہ قرب قیامت عورتاں دے اتے بھی الہام ہوئے گا اور نکے نکے بچے بھی نبوت کرنگے، نکے نکے بچے بھی نبوت کرنگے۔ حضرات ایسا محبوب دی ختم نبوت دا چور تے ڈاکو ہے، اور ایسا چور دروازہ کھولیا قادیانیت دے اندر بھی 8 افراد نے نبوت دا دعویٰ کیتا، مرزا لعین دے مرن تو بعد بھی نبوت دا جھوٹا سلسلہ وہ دا جاری و ساری ہے۔ لیکن آؤ ختم نبوت دے چوکی دارو، ذرا ہوش دے ناخن لینا ہے، خواب غفلت تو بیدار ہون دی ضرورت ہے۔ حضرات ختم نبوت دا چور تے ڈاکو ملک پاکستان دیاں بستیاں اور شہرہ تو لے کے پاکستان دی قومی اسمبلی تک اور قومی اسمبلی تو لے کے ملک دے حساس اداریاں تک اپنے پنجے مضبوط کر دے جا رہے ہیں۔ ایسا گندا مذہب ہے، ایسا بےہودہ مذہب ہے، ایسا مکار، ایسا بدگفتار اور بدکماش آدمی اس مذہب دا لیڈر ہے جس مذہب نو میرے ملک دے اندر بڑی تیزی بڑی حکمت دے نال حضرات پھیلام دیاں کوششاں کیتیاں جا رہی ہیں۔ لوگ اتنا بےہودہ آدمی کہندا ہے اللہ نے میرے نال ہم بستری کی تھی، سن دیو پہ گلا، اللہ نے میرے نال میاں بیوی والا معاملہ، اللہ نے میرا صحبت کی تھی، پھر میں نو حمل ہو گیا، اس حمل دی وجہ تو اپنے وچوں میں آپ ہی پیدا ہویا۔ ایڈا گندا بندہ، ایڈا بےہودہ آدمی۔ حضرات اگر حوالے نہ دیاں جو چور دی صدا میری صدا، آؤ حضرت ثناء اللہ زاہدی صاحب اللہ دے فضل و کرم نال سٹیج تے آئے، میرے انہاں بزرگاں دی سرپرستی دے اندر مرکزی جمعیت اہل حدیث عالمی، اہل حدیث یوتھ فورس پاکستان نے قادیانیت کے خلاف اپنا پرچم بلند کیتا۔ 1 سال دے قریب وقت ہویا اس میدان نو سجے نو، اس تحریک نو نکلے نو، 1 سال دے قریب وقت ہویا۔ اسی چنیوٹ گئے، چنیوٹ دے مسلمان رو پے، انہوں نے کہا ساڑھے نکے نکے معصوم بچے قادیانیاں دے سکولاں وچ پڑھن تو مجبور نے، ساڑھے غریب بیمار انہاں دے ہسپتالاں دے اندر علاج کران تے مجبور نے۔ حضرات آؤ مرکزی جمعیت اہل حدیث عالمی اپنا کردار لے کے آئیے، اپنا اللہ دے فضل و کرم دے نال 1 سال دی کارکردگی لے کے آئیے۔ علماء کرام توجہ رکھنا اور میری بات نو یاد رکھنا، 31 مارچ نو چنیوٹ جانا ہے انشاءاللہ، اور اتھے جا کے ایک بڑا عظیم کام کرنا ہے۔ مرکزی جمعیت اہل حدیث عالمی چنیوٹ دے اندر مرزائیاں قادیانیاں دے عالمی مرکز دے نال مرزا غلام قادیانی دے پوترے دی زمین او دی دیوار دے نال سانجی دیوار بڑھا کے 10 کمریاں تے مشتمل اسلامی سکول اور مدرسے دی بلڈنگ مکمل کر چکی ہے۔ الحمدللہ 31 نو افتتاح کرنا انشاءاللہ۔ متا تکبیر، علماء اہل حدیث متا جمعیت اہل حدیث العالمی، متا سمجھو کہ میں او دے واسطے فنڈ لین لگا، بلڈنگ مکمل پچھلے مارچ تو لے کے اس مارچ تک 1 سال اسا مسلمانہ دے غریب بچے مرزائیاں دے سکولاں چو ہٹا کے اپنے سکول دے اندر داخل کروا کے 1 سال پڑھایا ہے۔ 31 مارچ نو سکول دا باقاعدہ افتتاح بھی ہے اور معصوم بچیاں دا رزلٹ بھی ہے، اور ایک بنیادی صدقہ جاریہ حضرت حافظ ثناء اللہ زاہدی صاحب جنہاں نے اتھے 4 کنال زمین مرزا غلام قذاب قادیانی دے پوترے دی دیوار دے نال خرید کے مرکزی جمعیت عالمی نو لے کے دیتی، اور عالمی نے 10 کمرے سکول دے، 2 کمرے، ایک مہمان خانہ، ایک دفتر، 12 کمریاں تے بلڈنگ مکمل کر چکی ہے۔ 31 مارچ نو افتتاح کرنے کہو انشاءاللہ، جاؤ گے نا انشاءاللہ۔ اگلی گل یزدانی صاحب تو انہوں دسن گے۔ حضرات آؤ ذرا غور کرو، آؤ جاگن دا وقت ہے، بیدار ہون دا وقت ہے۔ ختم نبوت تے چور تے ڈاکو اس ملک تے اندر اپنے پنجے مضبوط کرن تے تل چکے نے اور اسلام نو مٹان دیاں کوششاں کر رہے نے۔ آؤ صحابہ والا جذبہ لے کے آؤ، صحابہ والا ایثار لے کے آؤ، صحابہ جیسی جرت اور استقامت دا علم لے کے آؤ۔ یہ جذبہ صحابہ دا ہے تے کسی نے نا بابے سمسام نو دس دیتا،
بابے نو پتہ لگ گیا کہ نبی پاک دے صحابہ دا جذبہ کی ہے. حضرت مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ صحابہ دی ترجمانی کرن لگ پہ. ہر صحابی کہندا پھردا ہے, پتہ کی کہندا ہے, میں تنوار دیواں کے منوار دیواں. اچھی بولو. مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیث, علماء اہل حدیث, صحابہ کرام دا جذبہ, اور ساریاں نے جذبہ پیدا کرنا ہے. کہو انشاءاللہ, اوچی کہو انشاءاللہ, ہاتھ اٹھا کے کہو انشاءاللہ. حضرات شہداء دی تاریخ نو دہرایا جائے گا, صحابہ کرام دے منشور تے چل دیاں نے شہداء نو اگے پڑھایا جائے گا, اور ملک پاکستان دے اندر ختم نبوت دے پرچم نو لہرایا جائے گا, اور قادیانیت دی دیوار دے نال ٹکرایا جائے گا, اور ختم نبوت دے دشمناں نو پاش پاش کر دیتا جائے گا. کہو انشاءاللہ. اے جذبہ چاہیدہ. جذبہ کیڑا؟ میں تنوار دیواں کے منوار دیواں, مدینے دے چن تو میں چنوار دیواں. بھائی عبدالماجد صاحب کہو سبحان اللہ. آج میرے پرا نے چلے جانا سی جدے, 3 دن اگے ٹکٹ کروائیے جلسے واسطے, اللہ انہاں دی محبتاں قبول فرما. میں تنوار دیواں کے منوار دیواں, مدینے دے چن تو میں چنوار دیواں, مدینے دے چن تو میں چنوار دیواں, تے چن نو وی کر کے دو کھنوار دیواں, تے چن نو وی کر کے دو کھنوار دیواں, مدینے دے پھل تو چمنوار دیواں, مدینے دے پھل تو چمنوار دیواں, تے اولاد پینا پائی وار دیواں, ہاں اولاد پینا پائی وار دیواں, سنے بیویاں باپ مائی وار دیواں, سنے بیویاں باپ مائی وار دیواں, اوے سردار جگ تو میں جگوار دیواں, اوے سردار جگ تو میں جگوار دیواں, او دی جتی اتوں میں پگوار دیواں. وار سکتے ہو گج کے انشاءاللہ. اللہ اللہ حافظ محمد نعیم شیخ اللہ زندہ باد. آواز اپنے اسلاف دی تاریخ نو دہران دا وقت آیا ہے. مرزا قذاب قادیانی اپنی کتاب چاپ لکھ دے, کہندہ ہے سب تو پہلو میری تکذیب تے تکفیر کرن والے نا 2 مولوی سن. لفظوں نے ذرا سخت لکھے, 2 کیونکہ مرزے نو انہاں تو پیڑی بڑی ہے. 2 مولوی سب تو پہلو میری تکفیر تے تکذیب کرن والے میرے خلاف فتوہ لے کے پورے ہندوستان دے مولویاں کو سین کراندے رہے. اے 2 مولوی جنہ دی مرزے نو تکلیف ہے, خود اپنی کتاب دے اندر لکھیا, میں اپنے اسلاف دی تاریخ نو کسے کو سنا کے بیان نہیں کر رہا. مرزا پیٹ اٹھے ہے, خود گواہی دے رہے ہے, الفضل ما شاہدت بہل آدھا, جادو وہ جو سر چڑھ کے بولے. کہندہ انہاں 2 مولویاں نے بہت ہی نیری اڑائی سی میری نبوت تا انکار کرم تے. یہ 2 مولوی, ایک مولوی نذیر حسین محدث دہلوی, دوسرے مولوی محمد حسین بٹالوی. اہل حدیث اپنی تاریخ نو یاد کر, اپنے اسلاف دی تاریخ نو زندہ کر. لوگ ختم نبوت دی چوکی داری تو کوسوں دور رہ کے بھی ختم نبوت دے ٹھیکے دار بن کے, چوکی دار بن کے, جھوٹے وفادار بن کے میدان دے اندر آ چکے نے. اہل حدیث تو ان اسلاف دا پیروکار ہیں جڑے نا 2 مولوی قادیان ٹر گئے. مرزے دا دروازہ, او مرزے آ باہر نکل, تو اپنی جھوٹی نبوت دے دلائل لے کے آ. تیرے دروازے تے اہل حدیث دے ثبوت پیغمبر دی ختم نبوت دے دلائل لے کے آ چکے. مرزا چپ کر کے بیٹھا, چپ کر کے بیٹھا. مرزا پتر دا بشیر احمد اٹھے, ابا جی میں جاننا, ابا جی میں نو جان دیو.
میں وینا کیڑے مولوی ایڈے آئے نے جنہاں نو انی جرت ہوئی قادیان دے وچ آ کے ساڈے محلے چ آ کے ساڈے دروازے نو کھڑکا کے ابا جی تہاڈی نبوت تے چیلنج کردے نے پے میں باہر جانا. مرزا قادیانی کذاب کہنے لگا پتر چپ کر، جڑے باہر آئے نے نا تو نہیں جاندا یہ کون نے، تینوں نہیں پتا یہ کون نے. پتر یہ ساڈے کولوں بڑائی نہیں جانے، پتر یہ بڑے تکھے مولوی نے. آندا ابا جی ایڈی کیڑی گل ہے کون نے؟ آندا ہے ایک مولوی ثناء اللہ امرتسری، دوجا مولوی ابراہیم میر سیال کوٹھی. یہ نہیں بلائے جانے، اور جدا مرضی مقابلہ کر لواں. باہر نہیں آیا کسے مسلک دا کوئی عالم، کوئی مناظر. مرزے قذاب دی زندگی دے اندر اگر قادیان میں چاہ کے للکار کے آیا ہے، آؤ بورے والے دے گول چوک دے اندر او دا نام پیش کرو، فلاں مسلک دا عالم گیا قادیان تے توڑ گیا، مرزے دے دروازے تے گیا، کسی ایک دا نام پیش کرو. اہل حدیث گول چوک دے اندر اعلان کر رہے ہیں جس کے جی میں آئے وہ پالے روشنی، ہم نے تو دل جلا کے سرے عام رکھ دیا. یہ میرے اسلاف دی تاریخ ہے. اور لوگوں آؤ میرے اسلاف، اللہ دے فضل و کرم دے نال میرے اسلاف نے مقابلہ کیتا ہے. ہندوستان دے مولوی کہن لگ پے، بریلوی علماء دیوبندی علماء کہن لگ پے ہندوستان دے اگر رات دے ویلے ہندوستان وچ کوئی فتنہ اٹھے گا، رات نو کوئی فتنہ سر چکے گا، صبح دا سورج طلوع ہون تو پہلو ثناء اللہ امرتسری اس فتنے دا توڑ لے کے میدان عمل وچ کھلوتا ہوئے. اے تاریخ ہے تیرے اسلاف. میرے اسلاف او نہیں جنہاں نے ختم نبوت دا دھرنا دے کے 21 دناں دا 21 کروڑ وٹیا ہے. میں ہی کچھ کہہ دینا، تسی کچھ نہ کیا جعفر جی، اج تسی انہاں نوں کچھ نہ کیا. فرنٹ گرفتاری ہوتے جاری ہو گئے نے. یہ دما دم مست کلندر 4 تاریخ تو پہلو ہی اندر انشاءاللہ کہو انشاءاللہ. کروڑ دی دیہڑی پائی ہے بابے، تسی سمجھ دیو لنگڑا ویل چیئر 1 کروڑ دی دیہڑی ہے کوئی ایڈا بزنس مین؟ ختم نبوت تے سودا. پھر مولوی پیسے لے آ کے لڑ پے، تحریک تقسیم ہوئی، میڈیا دے اتے آیا، جدوں ختم نبوت دا مول وٹ کے سودا کر کے حرام کھادا تے پھر امام کعبہ نو گالاں کڈیاں. امام کعبہ تے تبرہ کیتا پتر تھوڑے دن انشاءاللہ. ختم نبوت تے چوکیدارو آؤ میدان تو آڈا انتظار کر رہے. اسی آج کل انتظام واسطے جا رہے ہیں نا، چنیوٹ ہاکی سٹیڈیم چکر لگایا ہے. کوئی دل والا اپنے دل دیاں کناں نال جا کے سنے چنیوٹ دی سرزمین رو رو کے چنجوڑ کے کہہ رہی ہے وہ کدھر گئے، وہ 30 سال ہو گئے کدھر گئے. ایتھے چنیوٹ دی دھرتی دے سینے تے ایک کرسی پئی سی، اس کرسی تے کاموں کیدا ایک شہزادہ بیٹھا سی اور وہ کہہ رہا سی اسی انہاں نوں لاہوروں دھکا لا کے دریائے چناب دے کنارے تے پہنچا دیتا ہے. چنیوٹ وچ ماڑا جا دھکا لاؤن دی دیر ہے، انشاءاللہ انہاں نوں دریائے چناب وچ روڑ دیاں گے. وہ زمین انتظار کر رہی، وہ تساں تے ادھر نوں آنا سی، تسی اسلام آباد ال ٹر پئے. کیڑا رستہ لے لیا؟ وہ شہید دے قائد دے منن والے 30 سال دی تاریخ پکار رہی ہے کدھر گئے؟ جنہیں چنیوٹ دی سرزمین تے کھلو کے کیا سی. اہل حدیثو اس کائنات میں ختم نبوت کے اگر حقیقی رکھوالے ہیں تو تم ہو، کیونکہ تم نے ظاہری نبوت کا اعلان کرنے والوں کو بھی روکا اور باطنی نبوت کا اعلان کرنے والوں کو بھی ٹوکا ہے. اور لوگوں ویڈیو دے اندر مناظر موجود نے، کتنے لوگ ہونگے. میں اگلے دن ڈنگے شہر ایک گل سنائی، وہ بابا جی ایک اٹھ کے رون لگ پے، کہنے لگے جدوں بارش آئی نا، بارش چنیوٹ دے جلسے تے علامہ شہید نے کیا وانساں دے لاگے جڑے بیٹھے ہو وانس پھڑ لو، باقی کوئی بندہ نہ اٹھے. بابا جی اٹھ کے زاروں کے تار رون لگ پے، کہنے لگے سب تو اگلے وانس نو پھڑن والا میں. ڈنگا شہر گجرات آج بھی وہ دھرتی یاد کر رہی. اور بارش آئی، بارش لوگاں دے اندر کھلبلی مچی. حضرت شہید قائد نے فی البدی جملے کہے، فرمایا بیٹھ جاؤ، بارش کیا ہے، بارش کے قطرات کیا ہے. جس نے بارش سے گھبرا جانا ہے اس کو اجازت ہے وہ ابھی چلا جائے. ہمارا ساتھ وہ دے جو محمد کی عظمت کے جھنڈے پکڑ کے ٹینکوں کے آگے کھڑا ہو جائے. اور ہم کھڑے ہوں گے
انشاءاللہ ٹھانو نہیں، انشاءاللہ تانو ہم کھڑے ہوں گے، اور گج کے کہو ہم کھڑے ہوں گے، اور ختم نبوت کے جھنڈوں کو مرتے دم تک تھام کے رکھیں گے اور لہراتے رہیں گے انشاءاللہ۔ اس محبوب دی ختم نبوت دی دعوت دے رہے ہیں لوگوں، کائنات دے اندر ہر اعتبار دے نال بے مثل تے بے مثال ذات میرے محبوب پیغمبر دی، اور جے میں وینا او دے چہرے وال ایڈا سونا سونا چہرہ، قد کاٹھ بنتر بناوٹ، سنا دیاں تسی بھی کچھ سناؤ، یا لجڑا بہتا اچھی بول دے ٹکٹ او دا ہی نکلے، کئی نہیں چاہندے آؤ لوگوں محبت تے پیار کرے آجے، ایڈا سونا میں قربان جاؤں، سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ختم ہو گئی سونے اتے سجاوٹ، کسے مانے اے ہو جیا سونا نہیں جانیا۔ ملک عبدالحفیظ تبسم صاحب زیادہ صاحب گھر سنے آج، کسے مانے اے ہو جیا سونا نہیں جانیا، جے میں اپنی مرضی مطابق او بنیا، سو ہپن نفاست دے پھلا دا سیرا، سو ہپن نفاست دے پھلا دا سیرا، وا سبحان اللہ محمد دا چہرہ، وا سبحان اللہ محمد دا چہرہ، مصور نے بس انتہا کر سٹی، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ صلی اللہ علیہ وسلم میں کیوں نہ اس محبوب دی عزت و عظمت تو دی ختم نبوت تو نثار ہو جاواں۔ خالق کائنات نے مقام عطا کیتا ہے، ما کان محمد، اچھی پڑھ لو اسٹیج پر یا علماء کرام نل ماشاءاللہ ماشاءاللہ، حافظ رانا حبیب الرحمن ضیاء صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث عالمی ضلع وہاڑی، اللہ میرے نوجوان قائد دی زندگی چ ہور برکتاں عطا کر دے۔ او لوگو ذرا غور کرے آجے کڈی سونی بزم سجی ہے، اللہ انہاں دیاں محنتاں قبول کر لے۔ او لوگو بہاراں لگ گئیاں اللہ دی رحمت تے فضل و کرم دے نال، کس محبوب دا مشن لے کے نکلے ہیں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ رب کائنات نے مقام عطا کیتا ہے، میرے محبوب آئے کس حیثیت دے نال، پاک پیغمبر دی عزت و عظمت میں کیوں نہ چرچے کراں تے بیان کراں۔ حضرت شیخ القرآن نے ترجمے کرنے اور محبت تے موتی پرونے، پتہ کی کہنا، جنیا آمینہ نے، جنیا آمینہ نے تے منیا مومنہ نے، پھر کہہ لو اللہ حضرت شیخ القرآن دی قبر نو جنت دا باغیچہ بنا دے۔ جنیا آمینہ نے تے منیا مومنہ نے، کائنات نو سوخ دا سا آیا، اے جگ چمکیا سورج دی روشنی تھی، پر دل دے انیا نظر نہ آیا۔ کئی پل پہ دولتاں شوقتاں تے، کئیاں کرسیاں بین دا چاہ آیا، حسین ریس نہیں تیرے مقدراں دی، تیری ونڈ احمد مجتبی آیا۔ لوگو آؤ اس محبوب پیغمبر دی ختم نبوت تے حقیقی چوکیدار اور پہرے دار بن کے میدان عمل دی اندر آؤ، اور کائنات نو دس دیو ختم نبوت تے غدارانو اے پیغام پہنچا دیو، کوئی قادیانی ہے، کوئی قادیانی نواز ہے، انشاءاللہ محبوب دی ختم نبوت تے ہر چور تے ڈاکو دے نال ٹکرا جاواں گے۔ اور لوگو عزم کرو، بالجزم کرو، ارادہ کرو، پختہ وعدہ کرو، چنیوٹ دے اندر رب وائے
قادیانیہ دا عالمی مرکز ہے 31 مارچ نو چنیوٹ تے ہاکی اسٹیڈیم دی اندر ختم نبوت دا میدان سجایا جائے گا، ختم نبوت دا میدان سجایا جائے گا، ختم نبوت دے پرچم نو لہرایا جائے گا، شہداء دی یاد نو تاریخ نو دہرایا جائے گا انشاءاللہ۔ وعدہ کرو 31 مارچ نو چنیوٹ جا کے قادیانیہ دا دروازہ کھڑکا کے انہاں دی آنکھاں چی اکھاں پا کے انہاں دے سینے تے چڑھ کے پیغمبر دی ختم نبوت دے جھنڈے کٹ کے آواں گے۔ کہو انشاءاللہ، کہو انشاءاللہ۔ تیار ہو؟ تیار ہو؟ اللہ میرا اور تہاڈا حامی و ناصر ہوئے مرد دم تک اللہ محبوب علیہ السلام دی عزت و ناموس دی ختم نبوت دی نوکری تے چاکری کرن دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر